بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، ویکھ رہے ہو تسی اپنا کرنانا چینل تے میں تہاڈا میزبان حاجی عرفاز ہاں۔ پراواں واسطے روزانہ دی نویں تے نویں ویڈیو لے کے آوی دا ہے، انشاءاللہ امید کرنا ویڈیو تہاڈے پسند آوے دی، تسی لائک وی کرو دے، تسی شیئر وی کرو دے۔ سب تو پہلے اپنے چینل نو کرنا ہے سبسکرائب تے بیل آئیکان دا بٹن ضرور دبانا ہے تاکہ ساڈی آر آون والی ویڈیو جیڑی ہے اے تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ ویڈیو اس طرح جناب جیڑی بنان لگا، ڈریس ہے جڑا وہ سن لینا ہے، اپنا چوک، اپنا چوک پرانا، پرانا تھانہ، پرانا تھانہ چوک ہے جناب، اوتے روڈ دے اوتے اوتا تقریباً اگے 6 کلومیٹر بچتا ہے۔ ضلع انہوں کا پاک پتن ہے، تحصیل جیڑی ہے انہوں کا آرف والا ہے، تو نیلی کا جڑا گڑھ کہندے نے اُدھے وچ میں پہنچیا، رات نو میں پہنچیا، دوالے یہ ماحول کو نہیں ویکھیا کہ ماحول ہے، جتنے ویڈیو بنا لگا وہ ماحول میں ویکھ لیا، مجھا نے انہوں کو 5 یا 4 جیڑیاں بھی سامنے آ گئی سکرین دے وہ میں لے آنا۔ اس جاول اپنا سناور میرے نال کھڑے ہے، سناور نے جناب میری کال کی، وہ پوچھ لینا کہ تو منو کس طرح میرے تک پہنچی ہے، ساری گل بات تھوڑے سامنے لے آنے ان شاء اللہ رہی زندگی، باقی جڑا ریٹ ہے وہ میں تھوڑے سامنے بھراواں دے لے آنا، لیکن معمول نال روٹین نال جس طرح میں مالک نو آخنا اسی طرح انہوں بھی آخنا ہے، نہیں کہ میں ہوں گجرات ہی ٹر کے پاک پتن تحصیل آرف والا تے اوتے روڈ تے اپنا پرانا تھانہ جناب چوک تے پہنچیا، تے نہیں وا جڑا ان ریٹ لانا ہے ہوئی جڑا مائے دا ریٹ ہوے دا انشاءاللہ او لواواں دا سو، اگر اتنے بھی 11 لاکھ بھی لائے میرا کوئی اعتراض نہیں، انشاءاللہ زندگی رہی تے تہاڈے سامنے آ جائے گا۔ السلام علیکم جی۔ وعلیکم، کی حال ہے جناب؟ ٹھیک ہو جی؟ بالکل ٹھیک۔ کی نام ہے؟ سناور۔ سناور میرا نام ہے۔ کس طرح پہنچیو میرے تک؟ آج سب بات تھوڑی ویڈیو ویندا سو۔ اچھا، ویڈیو میں نے اچھی لگ دیا ہے۔ صحیح ہے، تاں کہ تانوں کال کیتی کہ میرے مجھاں یاد ویڈیو پاؤں۔ اچھا، کیونکہ تسی صاف ستھرا کام کر دے نے، کیوں وچ نمبر شمبر دے چھڑ دے نے، کیوں مالک نہ آپ ڈرائیو کال کر لو۔ کتنا چیر ہو گیا تانوں یہ کام کردیاں؟ مینوں ہو گیا کوئی 5-6 سال ہو گئے، بارہ ویڈیو جڑی نا 1.5-1 سال تو پاون لگا، 1.5-2 اگے ویڈیو پاوندا رہیا کسے؟ ہاں جی، ویڈیو پاوندا رہیا کدے کولوں؟ ندیم خرال ویڈیو پاوندا رہیا۔ اچھا، تے ندیم خرال ویڈیو پاندا کہ ساڈا نمبر وچ نہیں دیندا، مجھاں ویڈیو پال جانی، گل آپ کرنی گاہک نال، ساڈا نمبر انہیں کدے نہیں وچ لکھایا، آپ ہی گل بات کردا تو وچ سا حساب کتاب لا لیندا، پیسے اسی بردیا سے کھچا ساڈی ہوندی، مجھاں اسی لیانیاں تے نفع شفا وہ کما جاندا، اسی تو اوتھے اوتھے رہ جاندے، تاں کہ لائی صاحب تانوں کال کیتی، تہاڈا ترلا لیا کہ سانوں ساڈا کو حل کڈو کہ ساڈیاں مجھاں دی یاد ویڈیو پاؤ، کیونکہ تہاڈا کام صاف ستھرا، اندے وچ کوئی جھوٹ فریب والی گل نہیں۔ ویکھو جی سناور، ویڈیو بنان دی حد تک میں آیا، جڑا اگلا مسئلہ ہے او تہاڈا آپس وچ ہے، تہاڈا کی مسئلہ ہے اس گل واسطے نہیں میں آیا، لیکن منو تو بلایا میں آ گیا، انشاءاللہ کوئی نہیں اسی گل، لیکن جڑی گل دوجے ہے میرے بھرا چینل ہے کسے دی پیا کرنا ہے، وہ میرا کوئی اعتراض نہیں، وہ تہاڈا اپنا فیل ہے، سال بنوائیاں نہیں ویڈیو، 6 مہینے بنوائیاں نہیں، لیکن وہ تہاڈا اپنا کام آیا۔ بالکل جی، میں اس کام واسطے نہیں آیا، اس کام نو چھڈو، ویڈیو شروع کریے اللہ پاک کرے خیر۔ تے ٹھیک ہے جناب، نمبر تسی بولو۔ 03-80-97-15 ریٹ لانا کہ بندے نہ تیرے چنگے لان تے نہ میرے لان، کہ بندہ حاجی صاحب گجرات ہی تسی اٹھ کے آئے ہو، گجرات والے نو تسی بولن نہیں دیں دے، ریٹ ودا گھٹا آخ دے، اتنے پہ انہوں بولے ہی نہیں، وہ ٹوکے ہی نہیں، وہ ریٹ کتنے زمین زمان پہ چھوندا ہے، وہ ریٹ نہیں میرا بھرا لینا، جہاں مجھ تیری جتنے دی آئے وہ ریٹ لا، یہ بھی نہیں میں آدھا کہ تو کاٹے بھی پایا کہ مجھ دے، نہ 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 بھائی صاحب گل یہ کہ میں تو یہاں تو چونڈ چھڑاونا تے جو ساڈے ویڈیو والے تاں کہ تانوں بلایا میں، مجھاں دا مول ہی نہیں کرنا، جنہیں روپے کا کوئی بندہ آکھے مجھاں آکی ربی مانگ لے، انہاں دی سناور دی مجھ انہاں دی مجھ پوا دے سن، چلو چھڈو تہاڈا اپنا فیل ہے، انہاں دا میں نہیں، وہ آخدا چینل والوں کا، لیکن میں جڑی ویڈیو بنانی نا وہ نہ تیرے کو ضرور ترانا ہے، یہ نہیں کہ ریٹ نہیں لوانا، ہوں میں گئی راتوں ٹور کے آیا، بندے پھر منو فون کر آئی صاحب ویڈیو بنا کے آئے، اس بندے کی وہ ریٹ کو نہیں لگا، پھر منو وہی کال آن، وہ فائدہ نہیں ہے، ریٹ ضرور لانا ہے، لیکن جڑا اپنا ریٹ ہے وہ لانا ہے۔ ماج نمبر ایک جی، ماج بورے رنگ کی بہاؤ جی، ہاں جی ماج بناؤ، سناور ماج بنا، پہلے نے دوجے نے چھاڑ دے، مڑیا لگے نے دوجے پہ پھیر رہے، پہلے نے پہلے نے کدوں دی سوئی ہے؟
ویڈیو وال بن جائے نا ذرا. اچھا جی کی ڈیمانڈ ہے ماج دی؟ کدو دی سوئی ہے ماج؟ ماج چون دن دی سوئی ہے جی. چون دن دی؟ ہاں جی تھلے ماج دے کٹی ہے. کٹی ہے تھلے؟ ہاں جی. تے اے منو نالے بھی منو داسن ہے ماج نکا بہاندا رہے دا اسی گلاں کردے رہواں دے او کوئی نہیں اسی گل صرف منو اے چاہیے دا کہ میرے کو بندے پرانے گاہک جڑے نے یا پرانے کسٹمر نے اجی دی ماج نیلی دی کی نشانی ہے کی حساب کتاب ہے اس کی نشانی منو بھی یار کوئی سمجھا سکدا میں بھی کسے نو داسنا ماج نو ویکھ لو جی پچھلی ہڈی دے راکھ تے کھتی تائیں. اچھا تے ماج پدری نام اج کانڈ سڑ دی نام اج پیٹ بڑا ماج نو ٹھیک ہے صرف چار انگل دی ماج نو وکھھی ہے جی ٹھیک ہے تننی کوڑی تے ماج آئی کوئی جی پیر ماج دے ویکھ لو ایڈے موٹے ہیں جی جی باقی بریک ماج دی چمڑی. اچھا جڑا چوتھا دن ہے ماج سوئی نو؟ ہاں جی. ہاں جی. اچھا ایں دی جڑی چوائی چار دے اپنا چوہ دن دی ہوئی ہے کتنا بوڑا چویا یا کی حساب کتاب اے دا؟ پہلے ڈنگ ماج دا بوڑا چویا 8 کلو. 8 کلو؟ ہاں جی. اچھا ہن تقریبا ایں دی چوائی ہو گئی 7ویں 8ویں. 7ویں 8ویں؟ ہاں جی ٹھیک ہے. ہن ایک ٹائم دا دودھ ماج کول 7 کلو. اچھا سناور میرا بھرا دودھ جڑا دسنا ہی نا. ہاں جی. جس بندے نے تیری ماج خریدنی ہے چاہے اور چیز بھرا کوئی خریدے چاہے ایتھے دا کوئی خریدے بالکل جی دودھ جڑا دسنا ہی وہ پورا دسنا ہی میرا منو لمبا نہ ہوئے میں دودھ نہ 20 سے دسا نہ دیکھو جی نمبر تیرا دے سڑیا لیکن بندیاں نے میرے چینل دے تھرو توسل تے تیرے کو پہنچنا ہے نا. بالکل جی اپنی گالے فرق آوے ماج میرے کلے تے چھاڑ دے میں جڑا ماج بندا کو لدے نا جی ماج وچ چومن وچ فرق ہوے کسے ماج وچ ماج میری ہوسی ماج دے تھانے وادا گاٹا ہوے چومن نہ موٹا ہوے تاں وی ماج میری ہوسی. ماج نمبر 2 جی ایدی سچ ڈیمانڈ دسو یہ ڈیمانڈ کی کر دیو؟ میں نہ مول 5,20,000 روپیہ. 5,20,000؟ ہاں جی 5 پکا پکا مول ہے. ادے وچ کوئی گنجائش کسے قسم دی تھوڑی والی میرے واسطے یا کوئی میرا کسٹمر ہی ایسا آدھا جی کوئی گل گل ہے جی کہ جدوں میں جی جی کو کے سودا کردا نا جدوں بندا تھوڑا بہت ادمائے تے اولا رکھنا ہی پندا جی جی ٹھیک کیونکہ اگلا بھی تھوڑے 5,20,000 روپیہ. 5,20,000 ٹھیک ہے. ماج ویکھ لیے بھائی جی تسی کیمرہ مین نے ماج تو وہا سڑی ہے گلان جڑیاں نے میں پوچھنے والیاں ساری پوچھ لیاں نے. اچھا ماج جیر شیر صاف کر سڑی کوئی ڈکا جکا کوئی ہے نہیں جیر ماج تھانا دی تھانا دی تسلی انگوٹھ انگوٹھ ہڈی موٹی ماج چوں چارے تھان پورے نے چارے تھان پورے کٹی بھی بھانے ہیں نال کٹی بھی بھانے ہیں کوئی گل ایسی گل نہیں پورے رنگ دی کٹی ہے کٹی بھی بھاؤ جی ہے جڑی پورے رنگ دی ٹھیک ہے نالا اوتا چڑھیا سو. ہاں جی ہاں ناڑوا نال ہی یہ نال ہی اوتا چڑھیا تھوڑا جی ٹھیک ہو گیا سونی چوائی تھنا دا کی حساب کتاب ہے دودھ کتنا پی دیندی کتنے دہاڑے ہو گئے نے سوئی نو اپنا رولا نہ یار پاؤ تسی ماج جی ایتھے رہن دے نے کوئی جی کھلونا. اچھا ماج نو 8 دہاڑے ہو گئے نے؟ ہاں جی 8 دن 8 دہاڑے ہو گئے نے ٹھیک ہو گیا. ہاں جی تے کنا دودھ چوندیو پے؟ دودھ ماج تے چوندے پے ہاں جی 15 کلو. 15 کلو؟ ہاں جی. ماج زوم کر کے تھوڑا ایدہ لباس وہانا ہے ساری ماج چوئیے دودھ دا 15 کلو. اچھا اگر بچے نو چھاڑ دے صحیح ہے تے پھر دودھ دا ماج کول 14 کلو ٹھیک ہے. ماج ٹورو جی تھوڑی ہلن دیو ماج نو. ماج 14 کلو ہے سو پکا؟ 14 کلو ٹھنڈا دودھ ہے جی. ٹھنڈا؟ ٹھنڈا کنڈے تے؟ کنڈے تے رکھ دیں دونوں کو چار ٹائم چار کلو نہیں جی چار ٹائم ماج کو چار ٹائم تسلی کرے بالکل تسلی میری عرض ہے بھرا میرے بندے کال کر دے نے حاجی صاحب نے جڑی ویڈیو تیرے بنائی ہو ویکھی ماج نمبر 1 یا 2 نمبر ماج بھیج دے. ہاں جی ماج بھیجنی ہے تسلی اپنی کر لینی ہے تسلی کر کے ماج بھیجنی ہے ماج وچ فرق نہ نکلے وال دا وی بالکل جی ماج وچ فرق پتہ جڑے فون تے لیندے نا ماج گلی نہ کرے تے حاجی جی ماج گلی کوئی نہیں پی کردی اے نہیں پتہ ماج اٹھانے لگی جائے نہیں پوچھنا. ہاں جی ٹھیک ہے انہاں گل اسی وقت کر لینی ہے. ماج 14 کلو دودھ دیندی پی ٹھنڈا کر کے. ਇਹ ਗੱਲ ਮਗਰ ਇਹਦੇ ਕੱਟਾ ਹੈ ਮਗਰ ਕੱਟਾ 8 ਦਿਨਾਂ ਦੀ ਸੂਈ ਹੈ 8 ਦਿਨਾਂ ਦੀ ਇਹ ਹੀ ਡਿਮਾਂਡ ਹੈ ਨਾ ਇਹ ਡਿਮਾਂਡ ਜਿਹੜੀ ਦੁੱਧ ਦੀ ਹੈ ਹੁਣ ਵੀ ਇਹ ਦੱਸਣੀ ਹੈ ਕਿ ਜਿਹੜੇ ਪੈਸੇ ਲੈ ਲੈਣੇ ਨੇ ਅੱਛਾ ਜੀ ਉਹ ਕੀ ਡਿਮਾਂਡ ਹੈ ਤੁਹਾਡੀ
پیسے جڑے لے لمنے 2,90,000 دی ماجی سان 2,90,000 دی 2,90,000 پکی پکی فائنل ماجی ٹھیک ہے جی ہاں جی صحیح ہے ہاں جی گل اپ تسی ویکھنے پے جی او تے ہرشا دس پی ہے نا ماے دوجے سوئے دوسرا او وی دس پی پوچھ لیا گل ساری دس لباس ہی ماے دا ویکھ لیا دودھ وی ساری گل پوچھ لیے تیرے کولوں ہاں جی بہت اچھی گل ہے کٹا بہاؤ جی کٹا بولا جے ائی دا میں لے اے یہ نا کٹا ہاں جی اے یہ کٹا ٹھیک ہے کٹا ویکھ لیا 2,90,000 روپے 2,90,000 یہی گل ہے بھائی جان میں اس گلے بار بار کہنا کہ میں ایتھے نیلی وچ آ کے نا اے نہیں کہ میں چڈا کڈن آیا نا بندے منو آنا یار مجھے دے گھر جا کے تو تو کلاوے کلاوے مول لواندا رہیا جی جی کے خالص صاحب جی تے او جناب انہاں نے آکھیا جی ساڈی ماں جتنے دی ہے تے چلو اللہ پاک خیر کرے انہاں دے نصیب جڑے بھرا لین دے ٹھیک ہے جی ماج نمبر 3 جی سناور ماج نمبر 3 پاؤ جی مجھے تیرے کو 6 تیری ویڈیو ہو جانی لمبی ہاں جی تے اس گل پہ انا ماج پا 3 نمبر ماج بھاؤ ماج زوم کرو جی ہاں جی اے کتنے سوئے جی ماج دو جنا جی ماج نیڑے رہنا ایتھے مائک دے موڑے پے بھان دے موڑا کیمرہ مین مگر بھی جا دے دا اچھا دوجے سوئے ہاں جی دوسرا سوئے فائنل پکی فائنل پکی اچھا کدوں دی ہے راتی کیڑے وچ ہوئیاں جی راتی مجھا چوئیاں تقریباً 6-7 بجے اچھا ہوں ٹائم کی ہوا 11 گھنٹہ اتنے ہو گیا ٹھیک ہو گیا اچھا مائے کا جڑا سنگ ہے یہ ٹوٹے ہیں کہ ویسے ہی جماندرو ایسے طرح نہیں ڈکنا جماندرو ویسے ہی میں تھوڑا یہ گائیں چھک گئی ہے ایک چھک گئی ایک وچ نال آئی تے کدوں دی سوئی ہے ماج مائے سوئی ہے جی 7-8 دنوں دی 7-8 دنوں دی ہاں جی کے مائے دودھ کردی ہے بھی میں دودھ کردی پئی 16 کلو پکا پکا میرا ڈیمانڈ دس کے منگنا ہے 3,70,000 اپنی جگہ چنگی اپنی جگہ چنگی ہے لیکن میں پیا نا میں ریٹ دی پیا نا تیری فرق مجھ جیڑی نا مجھ سونی مجھ بڑی ہے مجھ پدری بکھی ماج دی چھوٹی تھان ماج نو چنگا چڈا ماج نو چنگا اے ہے کیڑی جو دیاں نے ٹھا ماج دا چنگا ایسے ٹوڈی جو دیاں نے جی بالکل دریا دی مجا پکیاں پکیاں دریا دریا وچ یار مجا سوندیاں تے نہیں نہ ہے ماج دی کھنی ویکھو آج تا میں موٹ دے وچ لے لو ٹھیک ہے نہیں وہ ٹھیک ہے میں گل ٹوڈی اگے وی میں سننا دریا دیاں نے پیور دیا دریا دیاں نے دریا وچ مجا سوندیاں تے نہیں پر لے کے ہاں اے کرو کہ جو نیلی دی ہے ہاں جی جو ہے گل اچھا کی ڈیمانڈ دی کیتی 3,70,000 16 کلو دودھ ہے 16 کلو ٹھنڈا دودھ پکا پکا یہ جڑی گل کرنی ہے پوری کرنی ہے پوری کر سان جی بالکل ماج نمبر 4 16 کلو 16 پاراں دا ہاں جی ماج نمبر 4 ہاں جی ٹھیک ہے جی ماج نمبر 4 بھاؤ کی حساب کتاب ہے پہلے نے دوجے نے پہلے نے پہلے ہاں جی کدوں دی سوئی ہے پہلا ٹوٹی ہے کہ بچپن دا ٹوٹیا سو کہ پیچھے جے ہونا پوچھ ٹٹا نہیں ہے اچھا یہ بس ہے تھوڑا لنڈارا ہے ہی اتنا ہاں جی ہے اتنا ماج پوچھ نسل ہی ہے اس طرح دی نسل ہی ہے اس طرح دی او چلو اے بھی گل ہو گئی ہاں جی اے کہ ماج اے بھی ایسے جو دی ایسے جو دی پکی ہاں جی اپنی جو دی اے گھر دی جے ماج کے مول ہی لی جے نہیں مول لئی جی کتنا دودھ کردی پی دودھ میں کردی پی 12 کلو 12 کلو ہاں جی پکا 12 پکا ٹھیک ہو گیا ہاں جی اے دودھ پی کردی ہے پکا 12 پکا 12 کی ڈیمانڈ اے دی اس میں 2,50,000 روپیہ 2,50,000 ہاں جی فائنل فائنل ٹھیک ہو گیا اے بچے بہا دیو جی انہاں دوہاں دے اے جڑا اے کٹا ایسے ماجدا ہے ہاں جی او کٹا اس دا ہے ہاں جی ماج نمبر 5 جی ہاں جی سناور ماج 5 نمبر دی گل سنا کدوں دی سوئی ہے پہلنی دوجنی تریجنی
دوسرا سوہ مائی سوئی دے اچھا مائی سوئی دساں دناں دے دساں دناں دی مجھاں بننے اندر دوں چ تے بچے ہوندے زیادہ اچھا تے مجھاں اندر کھلی ہوندیاں تے گال دے وچ رسا تے مائی نے نہ کسے سنگ وچ پا تے بچاں دا مار چھڈا بچہ مار گیا ہاں جی ہن ملن دا کیس آ بے دا ہن ایک وار ٹھیک ہے تے مائی چوندے باگے تھوڑا پاڑا پا لے اونج مائی جلدی نہیں پیر نہیں چاندی مائی ائیے وی ٹیکا لندی ہاں جی ملن کا کیس حساب کتاب ایک ٹائم ٹیکا لانا دو ٹائم ٹیکا لانا ایک ٹائم کیونکہ بچہ مر گیا دودھ 17 کلو آیا صاحب بندے ہوندے نے بچے نویں لا لیندے نے میرے چوں کم نہیں آپا بچہ مرا تے مر ہی کر دے بیچنی 17 کلو سنا نہیں جی دو 13 کلو ہے 13 کلو ہاں جی دساں دناں دی ماری سوئی ہے دساں دناں ہاں جی میں شاید تے پھر یہ کون نہ نہیں آلے ماری نہیں ماجا وہ ہو جی جڑی وقت دی کتنے دیر کٹدی 6 نمبر ماجا ہاں جی میں ماج دین لایا سی 10 تاں 10 ہاں جی 10 دین دا 10 دین خوبی آلے ماں چڈا نے نہ بھرا جدو ماں پوری فل تیار ہونی ماں چڈا بڑا بنا دی بنا دی پہلا سوا لائے یا اپو کے کیری مول لی لیا دیکھی ہوئے جی مجھاں مر ساڑے کو کیڑا علاقہ بھولا ہے جی اچھا ہر جگہ تسی جانے ہیں ٹھیک ہے مجھاں ماں جائی لنگریاں کو دریا دو لاکھ پینتالی دار ہاں جی لنگریاں کو ماں جائی دریا تو ٹھیک ہے ماں جی بندی شاندی چنگا جی ٹھیک ہے چڈا ماں چنگا بنا دی اوکے آو جی آو جی آو جی آو بھائی جان بہت اچھے بندے ساڈا چینل ہے میرا پنجاب ٹی وی اودی وجہ تو اسی آئے آئی صاحب واسطے اچھا میرا پنجاب ٹی وی جڑا ٹوڑا چینل ہے میرا دیس پنجاب ہاں جی اے عبدل غفار محمد غفار محمد غفار لو جناب اے دے چینل نال تاون کرنا ہے اونوں سبسکرائب ضرور کرنا لازمی آو جی بھائی جی بہت مہربانی جی ہاں جناب کیا حال ہے جناب الحمدللہ اے صاحب خیریت الحمدللہ ٹھیک ہو جی الحمدللہ سی سی سیٹ شکر اللہ پاک کی نام جناب دے میرا نام جی گور علی نول گور علی نول جی گور علی نول ٹی وی جی گور علی اسے نا تے ٹوڈا چینل وی ہے جی اس نا تے میرا ٹی وی چینل ہے گور علی نول ٹی وی میں مویشیاں دا ہی اپنا کام کردا ہاں جی پیور آئی صاحب تانوں اسی ایتھے تسی آئے نے نیلی دے علاقے وچ جی اسی تانوں دل دی اتھا گرائیاں تو خوش آمدید مہربانی جناب مہربانی اسی تہاڈیاں ویڈیو ویکھنے ہیں بڑے خوش ہونے ہیں کہ یار ایسا سچا اور کاروبار کوئی فیکٹ کر رہی ہو سی جی مہربانی مہربانی تے تہاڈی میرے بھائی سارے جڑے مکمل ہیں ویڈیو دیکھتے ہیں بڑے سکون نال بیٹھ کے یار اس بندے نوں ملنا چاہیدا تانوں ملن تے بڑے اسی خوش ہویا مل کے جی مہربانی بہت شکریہ دوویں بھرا کان کھول کے سن لو گور علی نیول جی گور علی نیول نیول اے چینل ہے جناب گور دا تے اینوں وی سبسکرائب وی کرنا ہے بیل آئیکن وی دبانا ہے ایں دے نال ہیلپ کرنی ہے اور دوویں بھرا کان کھول کے سن لو بھائی صاحب ویڈیو دے نمبر دینا ہے مالک دا ٹھیک ہے یار پتہ کیوں مال انہاں دا ہے ویچنا چاہیے نا جی بالکل مہربانی کر کے نمبر مالک کا دیو ان شاء اللہ اللہ تعالیٰ کامیابی تھوڑی ہے جی پیر قدم جلدی چومے کی میں تو یہ کہنا میرے چ کوئی خوبی نہیں نہ کو میں جنا چنگا نہ کوئی گل بات چنگی کر لینا سادہ جہا بندہ ٹوٹے پھٹے لفاظ جڑے نے ویڈیو تھوڑے سامنے ماڑے چنگے بول سڑی دے صرف یہی کمال ہے کہ مالک کا نمبر دیو جو نصیبہ میرا منو لب جے دا مالک دا نصیبہ جڑا او نے محنت کیتی ہندی سردیاں وچ اونوں لبنی چاہیے بالکل اونوں ملنی چاہیے بہت مہربانی جناب بہت نوازش تہاڈے تے شکریہ دوہاں بھراواں دا ساڈے تے مزے جی خیر جناب مہربانی مہربانی کوئی ایسی گل نہیں تابعہ دار ہاں جناب اے دوویں بندے جناب کھبے سجے کھڑے وی نے انہاں دا چینلاں دا نام وی سن لینا میرا دیس پنجاب میرا سونا دیس پنجاب میرا سونا دیس پنجاب
ہاں جی ٹوڈا گور علی نال ٹی وی گور علی نال ٹی وی گور علی نال ٹی وی ٹھیک ہے جی اے جناب سن لینا یہ سن لیا انہوں نے سبسکرائب ضرور کرنا یہ جناب بھائی جان نے میرے حاجی نثار صاحب ایس جو پوری طرح جانتے ہیں انہوں نے یہ منو نال لے کے آئے ہیں اتنے مجھے آئے اگے کھڑتے رہتے ہیں اپنا مہر کالے خان بھی جانتے ہیں اور کئی بندے جانتے ہیں آؤ جی تھی بھی یہ بھائی نے میرے عزیز نے بھائی خالد زندہ دل آدمی نے شوق رکھتے ہیں چنگا اللہ تعالیٰ انہوں نے صحت دے تندرستی دے یہ بھی جناب اتوں مال جہاں اس جو بھی جو خریدتے رہتے ہیں یہ بھی سارے بھراواں جانتے ہیں جڑے جڑے برا اتنے ڈیلر ہے نا مجھا دے اسی طرح ہی ہے جی تو اللہ پاک جناب اپنا سناور ہے یہ تھی ویڈیو بھی ویک لینی ہے تو تعارف بھی ہو جانا یہ میرے بزرگ نے چاچا اسلم جی آؤ جی چاچا جی آؤ گا جی گل کراؤ میک پڑھا کے چاچی ہو جی نے جناب یہ آج انہوں کے نال رہتے ہیں انہوں کے رائٹ ہینڈ نے انہوں یہ مجھا یہ بھی جانتے ہیں الحمد للہ زندگی لنگھی ہے تو پھر گجر بھی ہو چلو پر سناور اللہ پاک خیر کرے تیری تحقیق جیڑی ہے اپنا تحقیق کے تیری شہادت آجی اپنا بزرگاں بھی دے سڑی دوجے انجی آجی ہو رہی تیرے بھرا نے خالد تیرے بھرا نے سناور بہت اچھا بندہ ہے جی بالکل نا مال ستھرا دیتا ہے ٹھیک ٹھاک کرتا ہے ہاں جی بھائی خالد جی بالکل اسی طرح گل ہے سناور بہت اچھا بندہ جی میں یہ کو مجھا کے لینا رہنا جی صحیح ہے اچھی تو اچھی مجھا دینا جی میں پیار ویکھ بڑا خوش ہونا جی اللہ تعالی انہاں دا پیار اور سلامت رکھ کے میرے گور علی نال ٹی وی دی طرفو حاجی عبد الرشید اور حاجی عرفات صاحب نو میں سلام پیش کرنا جی انہاں دی محبت ہے جی بڑا پیار ہے انہاں دا اللہ سلامت رکھے جی مہربانی بہت شکریہ اللہ پاک خوش رکھے تھنوں اپنا محمد غفار صاحب نے انہاں دی انہاں نے بھی جناب شفقت کیتی ہے کہ میں انہاں دے لا کے آیا تے میں اے منوں ملن واسطے بھی آئے نے پہنچے نے تے مہربانی ہے جناب تے اے ڈیرا سارا انہاں دے جی وہا دیو سناور دا اس تو تک ڈیرا بھی دی ہے اپنا سناور کھچی یار منوں اے دا جڑی یاد ہوئی ہے ہن میں بول دینا سناور کھچی تہاڈے بزرگاں دا کی نام ہے جی محمد ریاض کھچی بزرگ تھوڑے نہیں نظر آئے منو کہ بزرگ بھی گیا ان پہ باون نگر گیا ان پہ مجھا لینی ہیں اچھا اچھا ہاں جی چلو لو جناب اللہ پاک کرے خیر آؤ جی سارے بھرا ایک واری بھائی خالد آؤ جی مینی اپنا بورے رنگ دی جیڑی بھی گھر دی ہاں جی گھر دی کنے چیر دی ہو گئی یہ ہو گئی 11 مہینے دی جی گیارہ مہینے دی ہاں جی 11 مہینے دی ہو گئی یہ بھی 11 مہینے دی ہاں جی انشاء اللہ اسی نمبر رابطہ کر لینا یہ بھی واٹس ایپ ایمو بھی جیڑی ہے وہ بھی تھوڑے کو آ گئی ہے نمبر انہیں بول سڑیا انشاءاللہ تو جناب تسی رابطہ کر کے تے کوئی مال تسی منگا بھی سکتے ہو لیکن میں ایک کہنا سارے بھراواں کے کہ گزارش یہی کرنا کہ تسلی جیڑی ہے نا بھاویں جہاں بھی مال خریدو میرے چینل تے اپنی تسلی کریا کرو بعد جڑا گلا شکوا ہے چنگا نہیں ہوندا مال چو لینی چنگی ہوندی ہے چیک کر لینی چنگی ہوندی ہے تے لو جناب اسے ویڈیو دے نال میں اجازت منگنا ہو جی بھائی خالد بھائی کیسے رہو
ایک بار نعرے کا ساتھ دیو جی میرا اتنے پتہ نہیں تھوڑے وال نعرہ مارتے ہیں یا نہیں میرا اچھا چلو اللہ پاک خیر کرے لو جناب اسے ویڈیو کے نال دیو اجازت ان شاء اللہ اگلی ویڈیو کے نال پھر ملاقات ہوئے دی رب رکھا اللہ سونے دے والے تے پاکستان دے نعرے دا آواز آوے پاکستان زندہ باد